ایک دفعہ زور دی بارگاہ دے وچ مل کے درود پڑھو، کوئی زبان پہنچ نہ رہے، اے مقامی سمجھ کے سرکار دی بارگاہ جہادری پیش کرنی ہے، اصل پیر دیتا صاحب نے سننا ہے، ایک دفعہ محبت نہ درود پڑھو، کوئی زبان پہنچ نہ رہے، چوہر دے نال مل کے پڑھو چوہر دے نال صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم یا اور دو شیر نہ دے سونے تے بوئے تے نگاہ دیا تجک سونے تے بوئے تے نگاہ دیا سونے دے بوئے تے نگاہ دیا تجھک سونے تجھک سونے تجھک سونے تے بوئے تے نگاہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید، منگ حسنین دا صدقہ اتاما ہو دیا ویکھیں منگ حسنین دا صدقہ اتاما ہو دیا ویکھیں حیا کریے اس دنیا نبی دیا دا ہر دم بھائی کیا بات ہے سبحان اللہ حیا کریے اس دنیا تے نبی دیا دا ہر دم حیا کریے اس دنیا
نہ گھبراوی نہ ڈولی تو نارا حضرات جی وقار دیکھو نا، اشرافت علی قادری رحمۃ اللہ علیہ دی مینوں بڑی یاد ہے۔